غریب ہونا کسے آزمائش توں گھٹ نہیں۔ ایہو طبقہ سیاستداناں دے دھوکھے وچ آؤندا اے تے ایسے طبقے دے ریلیف دے ناں تے سیاسی جماعتاں ہر واری انتخابات وچ حصہ وی لیندیاں نیں۔ ہر حکومت غریب نوں ریلیف دین دے پروگرام وی شروع کردی اے تے اوہناں دی کامیابی دا دعویٰ وی کردی اے۔ پر 75 سالہ ملکی تاریخ وچ ایس غریب دے مسئلے گھٹ نہیں ہو سکے۔ ایہہ غریب اج وی مفت آٹے لئی بھٹک رہیا اے۔ کجھ سو آٹے دے تھیلیاں لئی ہزاراں لوکاں دا رش آئے دن کسے سانحے دی بنیاد بندا اے۔ اپنے خاندان دی بھکھ مکاؤن لئی حالات نال لڑن والے ایہناں غریباں دا تماشا ویکھن والے بڑے دھڑلے نال دعویٰ کردے نیں کہ اوہناں نے غریباں دی روٹی دا مسئلہ حل کر دتا اے، لیکن کوئی وی صاحب اقتدار کوئی ایسا لائحہ عمل تیار کرن اتے راضی نہیں جیہدے توں ایہہ حادثے رک جان، آئے دن مجبوریاں دے ہتھوں مارے جان والے لوکاں لئی مفت آٹے دا حصول آسان ہو جاوے۔ کدھرے وی کوئی اجیہا منصوبہ وکھائی نہیں دیندا جو غریباں لئی حقیقی ریلیف دا کارن بنے تے ایہہ سلسلہ رک سکے، جیہدے نال آئے دن کئی حادثے ہوندے نیں۔ ہن تے خلق خدا وی ایہہ کہن اتے مجبور اے کہ غربت جرم سہی، لیکن ایہدا تماشا زندگی دی قیمت اتے نہ لایا جاوے۔